تے میں طالب علم واسطے ایک VIP کلام پڑھن لگا کہ آ علم دے رستے تے اے رستہ جنت جاندا ہے، آ علم دے رستے تے اے رستہ جنت جاندا ہے، قرآن و حدیث والا گل دستا جنت جاندا ہے، آ علم دے رستے تے اے رستہ جنت جاندا ہے، قرآن حدیث والا گل دستا جنت جاندا ہے، تے عالم تے جاہل دوویں نہیں برابر ہو سکدے، کتھے لکھا فرمایا حل یستوی الذین یعلمون والذین لا یعلمون، عالم تے جاہل دوویں نہیں برابر ہو سکدے، چک بستہ علم والا اے بستہ جنت جاندا ہے، آ علم دے رستے تے اے رستہ جنت جاندا ہے، قرآن حدیث والا بول گول دستہ جنت جاندا ہے، تے علماء دے دل اندر ہے خوف خدا ہوندا، علماء دے دل اندر ہے خوف خدا ہوندا، کتھے لکھیا ہے سورہ فاتر آیت نمبر 28 فرمایا انما یخشی اللہ من عبادہ العلماء، علماء دے دل اندر ہے خوف خدا ہوندا، اے علم دا ٹکٹ یارو بڑا سستا جنت جاندا ہے، آ علم دا ٹکٹ یارو بڑا سستا جنت جاندا ہے، قرآن حدیث والا گل دستا جنت جاندا ہے۔ حیات باقی ملاقات باقی، اسی مفتی صاحب نو دینے ٹائم، مفتی صاحب آؤ جی، ظاہر خیال